شکل قائم الہی ذکر قبول فرما عزت والے براہمان دا پرخلوص یا تمام بارما شہنشاہ اپنے مقدس دربار قبول فرماوے اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے اس بیمار دی بیماری دا واسطہ جس دی بیماری دا نام ای غیرت میں ہوں بیمار دی بیماری دا ناچے جہاں دا شام جگر کھا گئی جائیں پانچ لکھ بدماش دی بھیڑ جما بغیر برکے دے بہے بہے کے ٹر دی رٹھی اس بیمار دی بیماری دا واسطہ بیماراں کو شفا عطا فرما اما دے پیار دا واسطہ جری شبیر دی شہادت دے بعد نہ چھانتے بیٹھی نہ ٹھڈا پانی پیتا زندگی موک گئی دھوپ تو اٹھی چھانتے آئی دو قبراں بڑھاویا ایک تے لکھیا جناب علی اصغر ربیع تے لکھیا سائیں مسوماں وائن ہی کو کریا سیدہ نال سانگے موک گئے نی میں سمجھے سا خالی جولی ایا میں خالی ولی ویندی ہاں الہی سادی پہلی آخری دعا ہے سادی حقیقی وارث امام زمان دا جلدی ظہور فرما بے حق امام زمانہ سادی عبادت مستجاب فرما آج بھی پردہ غیبت اچ بہ کے بس یہ کچھ میں جلدی کر سکدا می بسم اللہ آج بھی پردہ غیبت اچ بہ کے تیرا میرا بارواں کا پانی نہیں خون بیٹھ رون دے آفرین دو وین کر دے دو وین پہلا پہلا وین کر کے آ دے میری دادی زینب تیری چادر دا بڑا ارمان ہے آفرین وات میرا ایم جی بابا میں ہزار دفعہ آکھاں فرمین میری دادی زینب تیری چادر دا بڑا ارمان ہے وات میرا امام غش کر ویندے میرے امام دی اولاد تلیاں مل دین میرا امام اٹھ دے دوسرا وین کر کے آ دے میرا سلام ہوے کربلا دے ہوں معصوم شہید تے جے کو ترائے پلا زہر الودا تیر لگے جن دے گل وچ خون آ موچ ما دا کھیر لڑ اور شام لیکن انہاں مقتل چکے انہاں دے یاد خون بھرا دی مقتل آ گئی ہے علی دی دھی لائے بھئی زوار صاحب دے وین کی تنس بلند تے شہدہ دیاں لاشا تڑپین حبیب ابن مزاید دی لاش تڑپی لاش چووا دی سجاد پھوپی کو آکے دے اچھے وین نہ کرے رو کے آدے سجاد اچھے وین کی میں نہ کر آمے کو جو بھرا دی لاش نظر نہیں آلے پر میں نے پھوپی اماں کھڑی تا بھرا دی لاش دے کولے رو کے آدے سجاد مویاں کو نہ مارے تا پتھرہ نہ دھیرے آواز اسے پتھران دے تلے تیرا ویر حسین شہید ہے ماتمیو بھرا دی لاش تے یہ جی میں آئیے جی میں حسین دا محرم کو اکبر دی لاش تے آیا حقل مار کے آدھی کشتا رائے خدا اللہ دے نا تے دسا مدینی اللہ حسین تو ہیں آفرین کٹیوں یا رگان چواز یا علیہ بہن میرے کو جو پچھئی اللہ دے نا تے دسا مدینی اللہ علیہ تو ہیں وقت ویرون ویرون کڑ کے یہ رو کیا دے حسین اینا راسو کا تیرا سر کی نگی آئے کٹیوں یا رگہ چوا دے میرے کل جو پوچھے تو دسا اینا رداؤ کے تیری چادر کن گئی ہے بی بی آدھی ادھا نروا شام غریبان دے تین تیرا کاتے لٹ گن گئی ہے آفرین ظالم دا بچہ دے کیا دے آج میرے خوشی دا دیں گے اگر کوئی توارے دربار شیعہ ہویا میری خوشی ویکھیا اپنے پیران دی حالت ویکھیا اندے دو کمینے سپاہی اگاں دے دیکھ کے ابن زیاد تے تیمورہ دے قید خانے دے اندر علی دبوں ودا منن والا شیعہ جناب مختار سقفی جو کہے دے تو کو بیر کڈوا تو اپنی خوشی دا اظہار کر ماتمی او دو کمینے سپاہی ٹرن مختار دا کہ رالا میں دیوار دا اسرا گدی بیٹھا ہے زانو بلند زانو دے ہاتھ ہتھاں دے تے مٹھا رکھیا دا بیٹھا ہے اکبر دا تصبابا وعدہ تا تیرا آج دا رب جانے ملاقات واسطے کیوں نہ آیا یا ان سپاہیاں نے زنجیر حلین مختار ابن زیاد یاد کی تھی
آدل لانت اللہ علیہ اللہ اندے تے لانت کرے جو جی علی دا شیعہ بن اگر ولایت تے اوکھا کم آوے نا ولایت تے اوکھا وقت آوے سر کٹیج ونے ولایت نہ چھوڑے ماتمی عزادار مختار دا قدم دربار چے میرا پہلا وین ائی مختار دا قدم دربار چے ہر پاسے شور بلند تھائے او مختار آ گئے ہائے او مختار آ گئے میں تا دھرانا لٹھا ہر کہے لیکن جی میں علی دی آلیا دھی دی تھے نا ایویں کہیں نے لٹھا فضا دی کن تے متھا ون رکھے اس حکل مار کے آدیا ما فضا دعا منگ زمین پھٹ ونجے میں آلیا مر ونجا ہوں بی بی حکل مار کے آدیا لی دی دی تکلیفہ کر بھلا ڈھے رہنی موت نیو منگی عباس دے بازو کلم این موت نیو منگی ہو حسین بھج دے گھوڑے تلان دے رہے موت نیو منگی ہون سا کیڑی مصیبت آ گئی ہے جو موت بیٹھے منگ دی ہے حکل مار کے آدیا ماں تو میں دا جانا نال کوئی نا آفرین شرما نہیں میرو جی میں دھی آئے لی دیا چانے نا جوانو ممبر دیکھ سمیں میں آدھا آسمان ڈھائی پیا ویا زمین ختم تھے گئے ہو جوانو ماتمیو مختار ابن زیاد سامنے ہو کھڑے ہو اندیا کی چپا کیا دے ظالم اے دسا وات کیوں سڑائے اے ظالم دا بچہ دے کیا دے مختار میں جو خوشی داری ہے تجھے ڈیشے منگ دے میں تے کھڑے ہوا مختار آدھے ظالم اللہ تیری خوشیاں برباد کرے تو میں گھٹیا دے سب دے جے پھر جائیں ہی کو گھوڑا دے آدھے کنوے نائے مختار آدھے میں سنائے میں دا پیر حسین کر بلائے وہ جوانو ممبر دی قسمیں مختار ہے دبنا ترائے دفع لفظ حسین اکھائے جی میں جو حسین دی چار سالان دی بی بی مسومہ کھڑی آئے ٹردی ٹردی سجاد یا زخمی ہتھا تے ہتھا رکھنے اکل مار کیا دی سجاد اسے قیدی کو آکھ ابن زیاد کو لپو چھوڑے وے مائیں باہر آوان